فرمایا انسان بولن والا، انسان سمجھن والا، انسان عقل تے شعور والا انہوں پڑھ کر کے بھی پھر بھی غور و فکر نہیں کردا۔ فرمایا اگر پہاڑوں تے بھی نازل کیتا جاندہ نا، پہاڑ غور و فکر کر دے اور پھر غور و فکر کر کے فرمایا ٹکڑے ٹکڑے ہو جاندے، لیکن انسان ہے یہ قرآن پاک نو پڑھ دا بھی ہے، انہوں سمجھ دا بھی ہے، پھر بھی اسی طرح دی زندگی ہے، کوئی چینجنگ نہیں آندی، کوئی رد و بدل نہیں آندا۔ اللہ رب العالمین نے فرمایا لوگو اس قرآن پاک نو تھوڑے ہوتے میں نازل فرمایا ہے، کوئی لوگاں دے ہوتے نازل فرما کر کے اے لوگاں نو دسیا لوگو اے دے اندر غور و فکر کرو، اللہ نے تھوڑے واسطے اے دے اندر کی حکم ارشاد فرمایا۔ کائنات دے لوگو ذرا اپنے گریبان اندر جھانکو، ہاں کدے اسی قرآن پاک نو پکڑیا ہوئے، قرآن پاک نو کھولیا ہوئے، او یار میرے اللہ نے میرے واسطے کی اعلان فرمایا، کدے اسی قرآن پاک نو پڑھیا ہوئے، اوے میرے واسطے اللہ نے کی حکم نازل فرمایا، کدے اسی قرآن نو پڑھیا ہوئے، میرے واسطے اللہ نے کیڑیاں کیڑیاں وعیداں دے تذکرے فرمائے نے، اللہ نے میرے واسطے کیڑے کیڑے انعامات دے تذکرے فرمائے نے۔ اسی دنیا دیاں کتاباں پڑھ دے رہے، بڑیاں بڑیاں ڈگریاں حاصل کرنے واسطے نہیں پڑھیا تے قرآن نو نہیں پڑھیا، اللہ دی جنت اندر جان واسطے اس قرآن پاک نو نہیں پڑھیا، نا کہنا دے لوگو دنیا دیاں ڈگریاں حاصل کرنیاں اور بندہ بڑیے تو بڑیاں کتاباں پڑھ دائے، اللہ فرما دے لے لوگو مرن تو بعد سب تو بڑی ڈگری جیڑی حاصل ہوئے گی وہ جنت دی شکل اندر ہوئے گی، سب تو بڑا جڑا انعام ملے گا وہ جنت دی شکل اندر ہوئے گا۔ اس قرآن پاک نو پڑھو میں رب تو انو جنتاں عطا کر دیاں گا، اس قرآن پاک نو پڑھو اے دے اندر اللہ رب العالمین نے تیرے میرے واسطے کی ارشاد فرمایا، اس قرآن پاک اندر اللہ نے تیرے میرے واسطے کی اعلان فرمایا، کہ اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون۔ اللہ رب العالمین نے فرمایا ایمان والےو اللہ رب العالمین دے کولوں ڈر جاؤ۔ ان آیتاں دے اندر اللہ پہلے اعلان فرما رہے ہیں اللہ دے کولوں ڈر جاؤ، اللہ رب العالمین دے کولوں ڈرن والے بن جاؤ۔ پھر اللہ رب العالمین نے فرمایا وابتغوا الیہ الوسیلہ، کوئی ایسا وسیلہ تلاش کرو، کوئی ایسی نیکی تلاش کرو اللہ نو راضی کرن دی، اللہ رب العالمین نو منان دا، کوئی ایسا راستہ اختیار کرو اللہ دے سامنے رون دا، کوئی ایسا راستہ مل جائے جس راستے دے ہوتے چلیے اللہ دا قرب حاصل ہو جائے، جس راستے دے ہوتے چلیے اللہ دی نزدیکی مل جائے، جس راستے دے ہوتے چلیے اللہ ساڑھے ہوتے راضی ہو جائے۔ اس واسطے اللہ رب العالمین کہہ رہے ہیں تسی راستے تلاش کرو، کوئی جہاد دا راستہ میرے راستے دے اندر شہید ہو جاؤ، میں رب تو انو بلندیاں عطا کر دیاں گا لعلکم تفلحون، تاکہ تسی فلاح پا جاؤ، تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ اور جڑا بندہ کامیاب ہو گیا فرمایا فقد فاز فوزا عظیما، بہترین کامیابی اس بندے نو ملے گی جڑا بندہ کامیاب ہو جائے گا، جس بندے نو اللہ کامیابیاں عطا کر دیں گے۔ اس واسطے کہنا دے لوگو اللہ رب العالمین نو منان والے بن جاؤ، اللہ نو ایسا مناؤ ایسا مناؤ رب دنیا کے نات تے ایسا راضی ہو جائے، اس دنیا دی زندگی دے اندر رب ایسا راضی ہو جائے، رب دی ایسی رحمت برسنی شروع ہو جائے اور اللہ نو پھر منائیے رب ایسا راضی ہو جائے۔ اللہ فرمان رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ رب العالمین نے صحابہ دے بارے بھی اعلان فرمایا اے میرے تے راضی اور میں رب اینا تے راضی۔ اگے اللہ رب العالمین نے فرمایا ان الذین کفروا لو ان لهم ما فی الارض جميعا ومثلہ معہ، اللہ رب العالمین نے فرمایا جڑے لوگ جہنم دے اندر جان گے اگر انہاں دے واسطے زمین آسمان دے برابر سونا چاندی مل جائے، بہت بڑے بڑے خزانے مل جان، تے اللہ رب العالمین دی عدالت اندر درخواست کرن اللہ اے سارا کچھ لے لو، زمین تو آسمان تلک سارا کچھ دین نو تیار ہاں، اللہ جہنم دے اندروں نکال دے ہو۔ اللہ رب العالمین نے فرمایا نا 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 یریدون ان یخرجوا من النار وما هم بخارج